بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، چوہدری خلیل کا سلام۔ اج دا ولاگ شروع کرنے آں۔ میں اس وقت بالکل سمجھ لو کہ اپنے پنڈ دی گلیاں چ کھڑا ہویا واں۔ تو اج میرا دل کیتا ہے کہ اج گراں دا وزٹ کریے، کوئی چیک کریے کہ ماحول ہے تے کے ہے وے۔ سنیا ہے کہ ساڈے پنڈ وچ گلیاں تقریباً تیار ہو رہیاں نیں کہ ایہہ کوئی ٹھیکہ لیا ہے، کوئی گرانٹ آئی ہے، اور چیک کرنے آں بھئی ایہہ کیہڑی کیہڑی جگہ تے گلیاں بنا رہے نیں تے گرانٹ کتنی ہے اور کتنی بڑیاں گلیاں نا تیار کرنیاں ٹوٹل۔ ٹھیک ہے، ایہہ ہے ساڈے توں دوسرے محلے ایہہ گلیاں تیار ہو رہیاں نیں۔ ایہہ بڑا مسئلہ بنیا خراب کہ ساڈے آلے پاسے ایہہ کم نہیں ہویا، کیونکہ ساڈی وی مین جیہڑی ہے بڑی جامع مسجد ہے، اوہدے کول بہت ضرورت ہے کہ اوتھے وی جیہڑی گلی جیہڑی ہے تیار کیتی جائے خاص کر کے۔ پر ادھر کوئی ہوندا نہیں، پر اپنے اپنے لوک ستراندے نیں پئے، کیونکہ حالات اس طرح نیں۔ پر دیکھو، دیکھنے آں، بالکل اسی بالکل اس لوکیشن تے پہنچ آئے آں جس جگہ تے گلیاں، یعنی کہ میرے خیال ہے اٹ جیہڑی ہے اوہ پٹی جا رہی ہے۔ تے اور دیکھن لگیا بندہ سامنے اٹ لگیا ہے پٹن۔ تو اور شروع کرنے آں، ٹھیکیدار نوں وی پتہ کرنے آں بھئی ٹھیکیدار وی ہے کہ نہیں۔ صحیح ہے۔ ایہہ کتنی بڑی ہے جیہڑی گلی ہے، ایہہ تیار ہو رہی ہے، کتنے فٹ ہے جن کے حساب ہے اس نا؟ فٹ نے حساب تے کہ میٹر نے حساب تے ماردے ہو ایہہ گلی دا؟ ہاں، رننگ فٹ۔ رننگ فٹ کتنی ہوئی؟ گلی دی چوڑائی ہے یہ ساڈی 3.5 فٹ۔ 3.5 فٹ؟ ہاں۔ بس اتنی ہے؟ لمبائی ہے اس کی تقریباً 4، 450 فٹ۔ جی بالکل۔ تے ٹھیکیدار کون ہے جی ایہہ تہاڈا؟ حافظ ریاض ہے سر، کنیال دا۔ حافظ ریاض۔ جی۔ بالکل۔ ایہہ ٹوٹل ٹھیکہ تہاڈا کتنا ہویا ہویا ہے؟ سر، اس چیز دا نہیں۔ ایہہ نہیں پتہ، ایہہ انہاں نوں پتہ۔ ٹھیکیدار آؤندے نیں، کوئی نہیں آؤندے؟ آؤنا یار، تو بات کرو یار۔ اچھا، اچھا۔ جی ٹھیک ہے، صحیح ہے۔ تو اور اس توں علاوہ کوئی ہور گلی وی تیار کرنی ہے تساں؟ جی، اوہ اگے چھیڑی ہوئی گلی ادھر۔ ٹھیک ہے، تسی مستری ہو؟ جی۔ جی بالکل ٹھیک ہو گیا۔ ایہہ اج دے کم تہاڈا کدوں شروع ہووے گا جیہڑا؟ ایہہ سارا ہن سولنگ دی پٹائی کرن لگے آں۔ ایہدے وچ سرے سے روڑی کٹنی ہے۔ روڑی کٹ کے ایہدے تے ہیڈ کنکریٹ کراں گے۔ جی بالکل ٹھیک ہو گیا۔ صحیح ہے، صحیح ہے، زبردست جی۔ کیا جی، A1، ٹھیک ہے، ایتھنی گل سی۔ تے کوئی ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ جی مولوی صاحب، ایہہ کے کر رہے ہو جی ایہہ؟ خلیل بھائی، سب توں پہلاں تے بڑی مہربانی، بہت شکریہ، تسی میرے کول آئے ہو، تشریف لے آئے ہو، بہت شکریہ جناب۔ جی بالکل۔ سر، حالات نے مارے۔ ٹھیک ہے۔ مزدوری کر رہے ہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیونکہ اج توں کچھ 3-4 دن پہلے میرپور ساں، آزاد کشمیر۔ جی۔ اوتھے الحمدللہ مزدوری کرینی سی، فرسٹ کلاس نظام چل رہیا سی۔ لیکن کرونا نی وجہ توں حالات بہت زیادہ ٹائٹ ہو گئے، جس نی وجہ توں مزدوری اوتھوں بند ہو گئی ہے، لاک ڈاؤن ہو گیا ہے۔ تے مجبوری اساں کی اوتھوں کڈھ دتا گیا ہے۔ تے ہن جناب جیہڑی کوئی مزدوری لبھنی ہے، بچیاں واسطے رزق روزی کمان لگے آں۔ اللہ خیر کرے گا۔ ایہہ گل۔ کیونکہ حالات اس طرح نے ہو گئے۔ بالکل۔ عمران خان صاحب نوں ووٹ دتے سی، کچھ سوچ کے کہ چلو کوئی تبدیلی آئے گی، غریباں نے واسطے سوچ سی۔ لیکن دیکھ لو جیہڑی انہاں سوچی ساڈے واسطے جناب۔ جی۔ تے ایس نوبت آ گئے آں۔ اچھا، ایہہ کھڈا نکالیا، ایتھوں کے کڈھن لگے ہو؟ کوئی تیل نکلنا یا کے کرنا؟ سر، ایہہ تیل تے نہیں، خیر، اساں نا تیل نکلن لگیا ہے۔ تے ایہہ اٹ سی تھوڑی دبی۔ جی۔ تے اوہ جناب کڈھ رہے آں، چلو۔ اچھا، اچھا، اچھا۔ باقی ایہہ تھوڑی صفائی سفوئی کیتی ہے ایتھوں۔ چلو، ایہہ کہ کچھ جگہ تھوڑی صاف ہو جائے، بن جائے۔ ٹھیک ہے۔ تے ایہہ دیکھو جے، ایہہ صفائی کرنی ہے۔ اوہ اٹاں شٹاں اوہ ساریاں، اوہ جناب ادھر ساریاں اکٹھیاں کرنیاں۔ جا۔ ایہہ مستری لگے نیں؟ جی، ایہہ مستری لگے نیں سرکار، تے انہاں نال ہی میں وی لگیا دیہاڑ لان۔ تے اللہ خیر کرے۔ اساں نی اپیل ہے جناب عمران خان صاحب واسطے کہ جناب ساڈے سوچو، جے نہیں ایہہ سوچنا تے اگوں اساں وی کوئی نہیں تہاڈے واسطے سوچنا۔ ہاں، بالکل۔ بہت کچھ سوچ سوچیا تساں، اساں واسطے بہت سوچیا ہے۔ غریباں نے حق چ سوچو۔ جی۔ جو لاک ڈاؤن لگ جائے تاں امیراں نوں تے کوئی فرق نہیں خاص پیندا، غریب بندہ پسیا جانا ہے۔ بالکل، ایہہ گل صحیح ہے۔ تے چلو جی، انشاءاللہ ضرور ایہہ پیغام تہاڈا جیہڑا ہے عمران خان کول پہنچے گا تے انشاءاللہ بڑی گلے تے غور کرے گا۔ بہرحال ڈھیر عوام تے ڈھیر کرنی ہے۔ رفتہ رفتہ پورے گراں چوں یعنی کہ پھردے پھردے بالکل اگے راستے چ کبیر وی مل گیا۔ ایہدے کول وی پچھنے آں وی گلیاں چ کیہڑی کیہڑی جگہ تے ٹھیکہ ہویا، کیہڑی کیہڑی گلی جیہڑی منظور ہوئی ہے۔ جی بھائی قدیر جی، دسو جی کیہڑی کیہڑی گلی بنانی نے، تیار ایہہ کرنی؟ جناب، گرانٹ آئی ہے تقریباً 16 لکھ روپے نی۔ تے گلیاں جیہڑیاں نیں، ایہہ بلال ڈنگا جٹ، انہاں نی گلی نال گلیاں دو تن۔ جی، جی۔ ایہہ وی منظور ہوئیاں نیں۔ تے ایہہ وچلے محلہ ادھر اساں نے ماموں ارشد ہوراں نے۔ گھر اگے جیہڑی گلی ہے، اوہ وی کافی، اوہ پٹائی وی ہوئی ہے۔ بنایا تسی تے اوس موجود۔ جی، جی۔ ہاں، بالکل ٹھیک۔ اوہ جناب، اوہ پٹی نیں ہن، اوہ اتھوں اٹاں وغیرہ چک کے ایتھے لانیاں نیں۔ ٹھیک ہے۔ سیٹنگ نالے بنانا ہے۔ جی۔ تے ایہہ جناب، ایہہ تقریباً ساری نا تساں وزٹ کرانے آں جناب، پچھے جا کے۔ ایہہ ساری جیہڑی منظور ہوئی ہے، اوہ اتھے مستری لگے نیں، مزدور لگے نیں۔ ٹھیک ہے۔ ٹھیکیدار صاحب وی آئے نیں، اوہ جناب ساری جیہڑی بن رہی ہے، تہانوں دسنے آں۔ چلو جی، تکنے آں، ایہہ گل ہے، بالکل ٹھیک ہو گیا۔ ایہہ بہت اچھا کم ہے، بڑی خوشی نی گل ہے۔ کافی گلیاں خراب ہوئیاں سی، جیہڑیاں منظور وی ہوئیاں۔ چلو، گورنمنٹ نی مہربانی ہے، انہاں توجہ دتی ہے۔ تے جیہڑے پیسے انہاں کول آئے نیں، چلو، اساں نا بھلا ہو جائے گا۔ بھلا ہو جائے گا۔ رستہ بنے گا۔ چلو، ایہہ ہے بھئی جیہڑے لنگھن گے، دعاواں دین گے۔ بالکل۔ تے بہت اچھی گل ہے۔ ایہہ گل، اساں نا ووٹ تروکا ضائع نہیں جان لگا۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ کوئی نہ کوئی کم ہووے تاں اچھی گل ہے۔ بالکل۔ نالے ویسے وی سیاست ہے، اساں ووٹ دتے نیں تاں ساڈا حق بننا انہاں کولوں کم کروانا۔ کوئی وی جتا ہے، کوئی وی ہارا ہے، جس طرح مطلب میٹر نہیں، ساڈا کم ہے، ساڈے علاقے نی فلاح کم ہونے چاہیدے، فلاحی کم ہونے چاہیدے۔ بالکل، بہت اچھی گل ہے جی۔ آؤ جی، چلنے آں ہن، جا کے دیکھنے آں۔ بالکل، چلو جی۔ گلیاں دوبارہ چیک کروانے آں اور مزدور وی لگے نیں۔ بالکل، اسی اس گلی چ وی اسی ہن پہنچ آئے آں، جیہڑی باہر باہر تقریباً ایہہ ڈنگے جٹ، جنوں ڈنگا جٹ آکھنے نیں، اوہدے بالکل اوہدے گھر دے نال جیہڑی ہے، انہاں تقریباً مکان وی نویں تیار کیتے نیں اور گلی انہاں نی ضروری سی واقعی، کیونکہ انہاں بالکل ایہہ نالی جیہڑی ہے تہانوں میں چیک کرواندا واں، دوسرے ویڈیو نال بنا کے بیک کیمرے نال تہانوں دکھاواں گا۔ اور ڈنگے جٹ نا پہلے دروازہ کھڑکانے آں، اوہنوں تے پہلے بلا لویے اک دفعہ، تے اس کولوں پچھ لویے کہ ایہہ حال ہے بھئی، کے مسئلہ ہے، ایہہ کس طرح گلی دا حساب کتاب ہویا جاں کے کیتے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بھائی، کے حال ہے؟ ٹھیک ٹھاک جی۔ لو جی، ایہہ ڈنگا جٹ ہویا اور ایہدے کول پچھنے آں بھئی ایہہ جیہڑی گلی دے معاملے چ بھئی ایہہ توں جیہڑی گلی بنا رہے ہیں، ایہہ گرانٹ جیہڑی تہانوں ملی ہے، ایہہ خود ہی آ گئی سی کہ آپ تسی بندے گئے سو جاں کے حساب کتاب ہے؟ تے اوہ میں گلی وی چیک کروانا اور تہاڈی ڈنگے جٹ کولوں انٹرویو وی کرنے آں۔ ٹھیک ہے جی جناب، 1 منٹ، پہلے میں گلی انہاں کی اپنے ویورزاں کی ایہہ چیک کروا دیاں جیہڑی ضروری سی، مین ایہہ واقعی ضروری سی، کیونکہ بالکل کچی ہے اور پانی جیہڑا بالکل بشکار توں چلا رہیا نا، ویسے اک نالی بنائی ہے، اوہ چیک کرنے آں۔ زیادہ لمبی۔ لو جی، ایہہ جیہڑی ہن میں تہانوں جیہڑی دکھا رہیا، ایہہ بالکل ڈنگے جٹ نے بالکل سامنے اپنے گھر دے بالکل ایہہ دروازہ، آپوں ڈنگا جٹ وی کھڑا ہویا ہے اور ایہہ نالی ہے ساری، ایہہ پانی دیکھو ایہہ کتھوں گزر رہیا۔ بالکل ایہہ ضروری سی انہاں کی بنوانا جی۔ ہن ڈنگے جٹ کول پچھدے وی آں، ادھر ذرا سامنے آوو۔ ہاں جی استاد جی، سامنے آوو ذرا کہ تہاڈے کول۔ لو جی جناب۔ جی، ایہہ خود ہی آ گئی سی کہ تہانوں گرانٹ نا کے حساب کتاب ہے، بندے گئے سی، گرانٹ ملی ہے؟ جناب، ساڈے گراں نے بندے پہلاں گئے سی چوہدری ارشد صاحب کول، پہلاں گئے سی شاکو شاہ کول۔ فیر جناب میری شاکو شاہ نے بندے آئے سی، انہاں جناب میری پورا سروے کیتا سی، لیکن انہاں دی اجے تک گرانٹ نہیں سی آئی۔ جی، ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا۔ فیر چوہدری ارشد کول گرانٹ سی، اوہدے کول وی بندے گئے سی، لیکن فیر اوہدے کول فنڈ آیا 16 لکھ روپیہ۔ جی۔ فیر جناب انہاں ٹھیکیدار اک مٹھیا، اپنا ایہہ جیہڑا ہے کنیال والے فوجی اپنے نی ماسٹر ریاض صاحب، جناب انہاں نوں ٹھیکہ دتا اور گلیاں دا وزٹ کرایا اور انہاں نوں آکھیا جناب میری ایہہ گلیاں تساں بنانیاں نیں۔ تے باقی اس توں بعد اتھوں لے گئے جناب میری بابے قربان نے گیٹا تک، مکاناں تک جناب میری ایہہ گلی بنے گی۔ 10 فٹ جناب میری ایہہ چوڑی ہے تے 178 فٹ لمبائی ہے جناب میری بابے قربان نے گیٹا تک۔ بالکل۔ ٹھیک ہو گیا۔ صحیح۔ اس توں بعد احسن علی مدنی، اوہدے گیٹ توں لے کے جناب میری بن صوبیدار روڈ تک کہ روڈ بنے گی، انہاں نے کہیا ہے۔ ٹھیک ہو گیا۔ جی، آ جاؤ، تہانوں وزٹ کرانے آں جناب خلیل صاحب۔ ہاں جی، ٹھیک ہے۔ پورا انجوائے کراں۔ روڈ تے بنے تے ہے، لیکن صوبیدار روڈ جیہڑا اوہ غلط نہ آکھنا۔ صوبیدار روڈ۔ ایہہ دیکھو جی، ایہہ پانی کتنا ہے پرابلم کرنی ہے گلی۔ ایہہ واقعی ایہہ ضروری سی، ڈنگا جٹ کی بہت ضروری سی، کیونکہ انہاں مکان وی نویں بنائے، انہاں نے گلی وی ضروری سی۔ ٹھیک ہے، ٹھیک۔ لیکن اوہ منظور کوئی نہ، رولا پان لگ پیا سی، اے سی آ گیا ہونا، ایتھوں توڑی منظور ہے، توں اوہ توڑی بھئی، ایہہ وی لے کے چھوڑنے آں۔ بہترین ہے، بہت ضروری۔ بھئی، ایتھے لانی چاہیدی ہے تے ایہہ لا نہیں رہی۔ ایہہ وی توڑ توڑی یعنی کہ ملاؤ۔ آؤ، اگے۔ صحیح ہے، صحیح ہے۔ ٹھیک ہو گیا بھائی، کیا بات ہے۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ سناؤ، کیا کر رہے ہو؟ کے کم دھندا کر رہے ہو؟ ویہلے۔ اچھا۔ ہور کی کم دھندا کرنا؟ گلی تے بن رہی ہے ہن تاں، اپنے سہولت ہو جائے گی۔ ایہہ ٹھیک ہو گیا کم؟ اساں واسطے کوئی سہولت نہیں۔ جی، کیوں، کے مسئلہ ہے؟ قبض لتاں۔ چلو ٹھیک ہو گیا نا جی۔ جناب، ایہہ وی گلی منظور ہوئی اے خلیل صاحب، ایہہ وی بن رہی اے، لیکن اج اوہ گئے نیں اس سائیڈ تے اٹاں پٹن، تے کل جناب میری اس کی آ کے مدنظر رکھ کے تے نالی بنان گے دی، تے فیر جناب میری اس سائیڈ توں تھلے جائے گی، روڈ نال جا کے ٹچ ہوئے گی۔ آؤ تہانوں وزٹ۔ چلو جی، بھائی جی آ گئے۔ السلام علیکم جی۔ بھائی جی، کیا حال اے، سناؤ؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ سب خیر اے؟ بھائی جنگیر ہو، ٹھیک ہو؟ ایہہ گلی جیہڑی اے، تساں جیہڑی ادھروں کڈھی اے، بہتر ہو گیا کم جو روڈ نال جم۔ اچھی گل اے نا، بن جائے۔ صحیح اے۔ اللہ کرے تو۔ کوئی رولا وی اے، آنے نوں اگے نہیں بنن لگی اے، کے مسئلہ اے؟ تکو بھئی کی حساب کتاب نکلدا۔ وجہ کی ہوئی اے بھئی؟ لیکن ایہہ اسی لوک جگہ وی دتی اے۔ تے جناب میری اوہ کہہ رہے نیں، اساں جناب میری 12 فٹ جگہ دتی اے کھلی ڈلی، ایہہ کھل کے سڑک بناؤ۔ اوہ کہہ رہے نیں، اوہ بلیڈ وی مار گئے، لیکن گراں نے کوئی ایسے بندے پے گئے نیں، انہاں آکھیا جی ایہہ منظور نہیں۔ لیکن لہٰذا ایہہ منظور ہونی چاہیدی اے، کیوں آن والیاں واسطے سوکھت ہو جائے جناب، گڈی شڈی ہر بندے نی سوکھی پکے راہ تے چڑھ جائے گی۔ رب نے دتی جناب۔ کیہڑی جی؟ ایہہ جیہڑی روڈ دتی اے نا، ایہہ قدیر صاحب تے جناب میری اپنے بھائی قدیر صاحب، انہاں نے دتی اے جناب میری۔ انہاں آکھیا جناب اسی 12 فٹ رستہ دینے آں، تسی ایہہ کنکریٹ کرو۔ ایہہ اگلی روڈ؟ جیہڑی مین روڈ اے نا جناب، جیہڑی سرائے عالمگیر جا رہی اے، اوہدے نال اٹیچ ہو رہی اے۔ تے جناب میری بننے والے بنن نہیں دے رہے۔ اوہ آ رہے آکھنے نیں بھئی اتنی گرانٹ نہیں۔ اسی کہہ رہے آں بھئی اندر والی بے شک جیہڑی اندر وار ہن گلیاں وچ، اوہ بنیاں ہن، اوہ بنیاں رہن دیو، ایہہ سانوں لازم اے۔ دیہاڑی لا رہیا سی نا، اوہدے بالکل اوہ سامنے ڈیرا نظر آ رہیا اے، اس دے بالکل ایہہ پانی جیہڑا اے بہت انہاں کی تنگ کردا سی، سارا چکڑ وغیرہ۔ ہن دیکھ۔ ایہہ جناب ساڈے محلے دا ٹائیگر، اچھا۔ شیر پنجاب بیٹھے آ جی۔ ایہہ تساں رکھیا اے کہ کے حساب کتاب رکھو؟ جی، ایہہ چودھری امجد صاحب رکھے اے۔ پر اسی نال ہوئیے تے فیر نہیں لڑنا جی، اسی نہ نال تہاڈے ہوئیے تے ہن توڑی اتھے تہانوں نہ رہن دیاں۔ اوئے مر گئے آں تھاں جی۔ چل بھائی بادشاہ، ٹر پیا، ٹر پیا، ٹر پیا۔ روڈ آئے۔ بالکل، انہاں دے بالکل باہر باہر اے، کوئی نال دوسرے پنڈ نوں روڈ جا کے یعنی کہ لگنی اے۔ تاکہ نال وی آ چکیا اے۔ حسن، کیا حال اے؟ سب خیر اے؟ کے کم دھندا شروع کیتے اے؟ لگے آں جی، تاں روزینہ کوئی روند بنان۔ ٹھیک اے۔ حسن، اسی گلیاں نے اج وزٹ کرن آئے آں پورے گراں دا، تے اک ایہہ گلی دے بارے چ دسو جی، ایہہ اتھے کتنے فٹ گلی بننی اے جیہڑی پئی اے؟ ایہہ جی 10 فٹ بننی اے پئی۔ 10 فٹ بن رہی اے؟ جی، 10 فٹ بننی اے۔ ٹھیک ہو گیا۔ تے اچھی گل ہو گئی اے انہاں واسطے کہ ایویں؟ جی، زبردست اے کہ ٹھیک ہو گیا۔ ایہہ ساڈے واسطے نہیں، سارے پورے پنڈ واسطے اچھی گل اے۔ بالکل۔ صحیح ہو گیا۔ تے مالک صاحب کدھر گئے نیں یار؟ او بابا، صحت نا سنا۔ صحت ٹھیک اے، بالکل، صحت دے نا۔ بابا، گل سن، اج میں پورے گراں پھر رہیا ہاں۔ ہاں۔ انٹرویو لے رہیا بندیاں نے۔ کیا نا؟ ایہہ گلیاں نے بارے چ پچھ رہیا بھئی گلیاں بن رہیاں نیں، کیسا بھئی ایہہ ٹھیک ہو گیا اے جے کہ غلط ہو گیا؟ بنیاں تاں کسے نال نہیں پئیاں۔ نہ بابا، بن تاں لگیاں، تیار تاں ہونیاں نیں پئیاں۔ نہیں، ماسیاں تاں کسے نال پئیاں نیں۔ نہ، نہ بابا، ایہہ گل، اتھے کدھر گیا مالک اے جیہڑا گلیاں نے باہر؟ اوہ ادھر گئے کنیالے، ادھر دی ہو جانے کیا بولتے۔ مالک بابا اے۔ مالک بابا اے؟ بابا، فیر کوئی گل بات سنا وے، گلیاں نال چودھری ارشد کول گئے سو کہ خود ہی گلیاں جیہڑیاں تیار پئیاں نیں؟ جناب، میں کوئی نہ گیا۔ تے فیر؟ فیر آیا سی بابا منگتو۔ اچھا۔ تے ریمبو۔ ٹھیک اے۔ اوہ آن کے چیک کر کے۔ نہ بابا، سڑک وی ضروری اے نا اس محلے نی، اس واسطے وی بندے جانے چاہیدے نیں۔